الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بل هو قرآن مجيد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بابا سے بلند درود پاک پڑھیے الصلاۃ والسلام مل کے محبت نال پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ محبت نہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا رحمتا للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین سب سے اولا ہمارا نبی پڑھیے سب سے اولا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی مل کے پڑھیے سب سے اولا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی سب سے بالا اعلیٰ ہمارا نبی پڑھیے سب سے بالا ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا پڑھیے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی پڑھیے سب سے ہمارا نبی سب سے اولا ہمارا
اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ اسرا کے دلہ ملجا و مأوا جنابی احمد مجتبی حبیبی کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک برگے علیہ دے اندر ہدیہ گلدستہ دروشی پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات سابقہ غالباً 2-4 جمعے تساں خلیفہ اول حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت بے تفصیل مفصل گفتگو سماعت فرمائی، اور آج دا میرا جڑا موضوع ہے وہ بے عظمت قرآن انشاءاللہ وقت دی وقت نو مد نظر رکھ دیا ہویا کیونکہ آپ احباب نو پتہ ہے سویڈن دے اندر قرآن پاک دی بے حرمتی کیتی گئی اور پورے عالم دنیا دے اندر جمعۃ المبارک دی جمعۃ المبارک دی نماز تو بعد احتجاجی ریلیاں نکالیاں جان گیاں جس دے اندر شہری مرید کے دے بھی اندر جمعۃ المبارک دی نماز تو فوری بعد میرا یہ پیغام ہے سب نو کہ نارووال چونک تو لے کے بابا گام حیات دربار تک ایک ریلی تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور قیادت دے اندر ایک نکالی جائے گی جس دے اندر میری اور تواڈی سب دی شرکت لازمی ہے، کیونکہ دوستو یہ ریکارڈ اساں کفر نو دسنا کہ غیرت مسلم زندہ ہے یہ اساں دسنا، تو انشاءاللہ سارے حاضر ہویا جی۔ میں قرآن مجید فرقان اور نسبت دنال اج قرآن دی عظمت نو بیان کیتا جائے گا۔ دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے۔ قرآن یاد رکھے جی ادھا معنی کیے قرآن بر وزن فولان، یہ مبالغے دا سیگا ہے، معنی بنے گا کہ جس وہ کتاب جس کو سب سے زیادہ پڑھا جاتا ہے، وہ کتاب جس نو سب تو زیادہ پڑھیا جاتا ہے، قرآن اس نو آکھیا جاتا ہے۔ علماء فرماتے ہیں کہ قرآن یاتی کارو ات مشتاقی بنے ہیں یا قراءتن تو تھوڑی جی میں اس دی ڈیفینیشن بیان کرنا، پھر انشاءاللہ میں جلدی دنال عظمت قرآن دی حوالے نہ گفتگو کرنی۔ توجہ ہے، قرء دا معنی ہوندہ کہ جمع کرنا، تو قرآن ایک ایسی جامع کتاب ہے کہ جس دے اندر کائنات دی ہر چیز دا علم ہے۔ ساڑھا عقیدہ ہے کہ نہیں بھئی؟ آکھو سبحان اللہ۔ قرآن ایک ایسی کتاب ہے کہ جس دے اندر کائنات دی ہر شے دا ذکر، جامع کتاب، جو میں مولا علی فرماتے ہیں کہ کائنات دے سارے علوم قرآن دے اندر نے، قرآن دے سارے علوم سورت فاتحہ دے اندر نے، سورت فاتحہ دے سارے علوم بسم اللہ شریف دے اندر نے، بسم اللہ شریف دے سارے علوم، بسم اللہ دی
بے دے اندر نے بسم اللہ اے جڑی سامنے فرنٹ تے بے وے نا با اس دے اندر نے علی فرماندے نے انن نقطہ تحت البا اے جڑا بے دا نقطہ ہے میں علی ہاں فرمایا میں علی ہاں قرآن ایک ایسی کتاب ہے کہ جس کے اندر کائنات دی ہر شے دا ذکر موجود ہے توجہ ہے اور یاد رکھنا یا قراءتن تو اس نو لیا گیا جدا مانا ہوندہ کہ پڑھی ہوئی چیز جی میں مثال دیتے ہوتے جبریل نے قرآن لے کے آنا جبریل نے پڑھنا تو نبی پاک نے سننا تورات انجیل زبور دیگر جتنے بھی صحائف نے اس سارے یاد رکھے جی پڑھے ہوئے نہیں لکھے ہوئے اتارے گئے لیکن قرآن ایک ایسی واحد کتاب ہے کہ جڑی پڑھی ہوئی نازل ہوئی ہے جبریل نے آنا نبی پاک دی بارگاہ دے وچ پڑھنا قرآن حضور نے سننا تے اگے صحابہ نو سنانا بولو محبت نہ سبحان اللہ ہاتھ نال نہیں تے ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ توانو سلامت رکھے ایڈے سست ہو کے نہ بیٹھے کرو توجہ کرو اور میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم یہ قرآن لوہے محفوظ تے سی پہلے لوہے محفوظ تے آہستہ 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 وقت دے معاملے دنال ان نازل ہوندہ رہا تھوڑا تھوڑا کر کے غالباً کم و بیش 23 سال دے اندر قرآن میرے نبی دے سینے دوتے نازل ہوندہ رہا تو صحابہ پتہ کی کرتے سن صحابہ اس وقت ایک پیپر نہیں سی قلم اس طرح دی نہیں سی نہ ایک پیپر سی نہ اوراق سن صحابہ نے جبریل نے سنانا میرے نبی نے سننا تے اگے بیان کرنا صحابہ نے پتھراں دے تے قرآن لکھ لینا پتھراں تے قرآن لکھ لینا صحابہ نے پتیاں تے قرآن لکھنا جس وقت حضرت سیدنا صدیق اکبر آپ دے دور دے اندر مسلمہ کذاب نے اس ظالم نے نبوت دا دعویٰ کیتا نوجوانوں اس وقت اس جنگ دے اندر غالباً 700 دے قریب حافظ قرآن شہید ہوئے حفاظ کرام 700 دے قریب توجہ ہے 700 دے قریب حفاظ کرام شہید ہوئے حضرت عمر نے دیکھیا کہ اگے انج کام ہویا تے پھر تے معاملہ گڑبڑ ہو جائے گا پھر دور دراز دے علاقیاں دے وچوں جڑے بچ گئے سن انہاں نو اکٹھا کیتا گیا پر اس کتاب نو جمع کیتا گیا حضرت عثمان غنی نے جامع القرآن آکھیا جاندا ہے آپ نے اس جمع کروایا قرآن پورے نو کتابی صورت دے وچ یاد رکھے جے نوجوانوں قرآن دی بڑی فضیلت ہے بڑی شان ہے بڑا مقام ہے میں دسنا چاہنا قرآن دی اتنی عظمت ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا فرمانے قرآن ایک مکمل شفا ہے قرآن ایک مکمل شفا ہے شافع شفا دین والا آؤ قرآن دی کلوں تھوڑا جا انٹرویو لئیے پوچھئے تو پھر میں قرآن دی عظمت نو بیان کر رہا تو جس ظالم نے قرآن دی بے حرمتی کی تھی تو اس دے بارے بھی گفتگو کی تھی جائی توجہ ہے تو ایک بارہ کو سبحان اللہ اللہ سلامت رکھے جمعہ دا وقت تھوڑا ہوندہ بھی ہاتھ چکو تو بولو سبحان اللہ سارے چک بولو سبحان اللہ اللہ سلامت رکھے نوجوانوں توجہ کرے آؤ قرآن دے کو لو پوچھئے اے قرآن تیرا نام کیے توجہ ہے تھکے تے نہیں بیٹھے جنہوں نیندر نہیں آئی بولے سبحان اللہ میں نے تے لگن دیا کہ رات جاگ دے رہے ہو تسی ہے اور نہ کریا کرو جمعے دن در آندے ہو میرا ٹائم انجی گزر جاندہ ہے تو آڑی عادت بن گئی جی بولنا ہے تے ایسا بولنا نہیں تے نہیں بولنا وابنا بولو سبحان اللہ ہاں ہو رچا بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کرے جے آؤ قرآن دے کلوں پوچھے دس تیرا نا کی ہے
تے قرآن نے بول کے آکھیا بل ہوا قرآن مجید، فرمایا بل ہوا قرآن مجید. اللہ نے قرآن نے بول کے آکھیا میرا نام قرآن ہے. آکھیا تیرا ٹھکانہ کی ہے؟ قرآن بول کے کہنے لگا فی لوح محفوظ. آکھیا میرا ٹھکانہ لوگ محفوظ ہے. آؤ قرآن دے کو پوچھئے تینوں پیجیا کی ہے؟ قرآن دے کو پوچھیا دس تینوں پیجن والا کون ہے؟ قرآن بول کے کہندا میں وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ، منو پیجن والا رب العالمین ہے. آکھیا تینوں لے کے آون والا کون ہے؟ قرآن بول کے کہنے لگا نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ، منو لے کے آون والا جبریل ہے. آکھیا تو کی طرح آیا میں؟ قرآن نے بول کے آکھیا بِمَا نُزِّلَ عَلَى محمد. ہاتھ چوک کے بولو زبان اللہ. فرمایا میں محمد والے آیا ماں. آکھیا دس تو کیڑی رات نو آیا میں؟ قرآن نے بول کے آکھیا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ. آکھیا میں لیلۃ القدر دی رات نو آیا ماں. آکھیا دس قرآن تیری زبان کی ہے؟ قرآن نے بول کے آکھیا بلسان عربی مبین، میری زبان عربی ہے. آکھیا تو کہنے شہر دے میں چی آیا میں؟ قرآن نے بول کے آکھیا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينُ. آکھیا میں مکے دے اندر آیا ماں. سنیا جے نوجوانوں قرآن بولتا جا رہے ہیں. آکھیا تیرے آمن دا مقصد کی ہے؟ قرآن نے بول کے آکھیا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. آکھیا میں مومنہ واسطے شفا بن کے آیا ماں. آؤ نوجوانوں توجہ کریں آجے. اللہ نے فرمایا لَوْ أَنزَلْنَا هَذَا الْقُرْآنَ عَلَى جَبَلٍ لَرَأَيْتَهُ خَاشِعًا مُتَصَدِّعًا مِنْ خَشْيَةِ اللَّهِ. اللہ نے فرمایا جے میں قرآن پہاڑا تے نازل کر دو، پہاڑ پاش پاش ہو جاندے، پگان ٹکڑے ٹکڑے ہو جاندے. سنیا جے نوجوانوں توجہ کریں آجے. اللہ نے فرمایا کہ پہاڑا تے نازل کر دا، پہاڑ ریزہ ریزہ ہو جاندے. واہ کملی بانیا تیری عظمت تو قربان جاواں. ایک دیاڑا نہیں، دو دیاڑے نہیں، ایک سال نہیں، 23 سال میرا نبی اپنے سینے دے برداشت کردہ. انہوں بند کر دو. توجہ ہے مسجد چاہتے ہو تو توجہ پوری رکھیا کرو. ایک قرآن پڑھنا بھی عبادت ہے، سننا بھی. اکثر نبی پاک فرماتے ہوں دیسن صحابہ نو منو قرآن پڑھ کے سناؤ، قرآن پڑھ کے منو سناؤ. سنن چ چوکھا مزہ ہوندا. میں اج گل کرنی جن نے قرآن پڑھے آتے پھر قرآن پڑھن دے نال اللہ نے انہوں مقام کی دیتا. توجہ ہے تو بولو سبحان اللہ. آؤ جی میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جدو کافرہ نے میٹنگ کی تھی نا تو انہاں کہا ماذ اللہ سی دن بدن لوگ مسلمان ہوندے جا رہے ہیں. دن بدن کفر نو بھی ای تکلیف ہے کہ ہر دن کوئی نہ کوئی ساڑھے وچو ہی محمد دا کلمہ پڑھدا پہ ہے. انہوں ای تکلیف ہے اور انہوں کوئی تکلیف نہیں. نوجوانوں کدے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی حضور دی سرکار دی خاکے بنا کی توہین کی تھی جا رہی ہے، کدے قرآن نو جلایا جا رہا ہے. اچھا میں آخر تک اسے ذمہ اندر کے سوال دا جواب بھی دے بنگا. توجہ ہے تو بولو سبحان اللہ. ابو جال نے کہا بھی جیڑا محمد اماد اللہ سر لے کے آیا گیا انہوں 200 اونٹ دیتا جائے گا. کنے اونٹ؟
بولو کنے 200 اونٹ دیتا جائے گا. عمر نے آکھا جی کنے آکھی نے انہیں آکھا 200 اونٹ دے مانگا. جڑے باہر دھوپ سیکدے پئے ہو اندر آ جاؤ ٹھنڈ لے لو ٹھنڈی ٹھنڈی ہوا کتے دھوپ ہی نہ بیٹھے رہے آجے. ہاں توجہ کرو بھئی. ہاں مسجد جڑے جنہ قریب خدا دے گھر بیٹھے گا جنت دے دیاڑے نمبر بھی اونجی لگنا ہے. تے نوجوانوں توجہ کرو کوشش کرو حال نو پہلے اندر مکمل ہویا کرو کیونکہ جدو سامنے تسی میرے بیٹھے ہوگے تواڈی توجہ میرے ول تے میری تواڈے ول ہوئے گی پھر دائیں بائیں خیال بھی نہیں جائے گا بندہ نہیں تے پھر اپنی مشغولیت دے اندر رہندا ہے. ایک بار محبت نہ بولو سبحان اللہ. اللہ سلامت رکھی. حضرت عمر اٹھ کے کھڑے ہو گیا کہ کنے انہیں کہا 200 میں اونٹ دے مانگا جے محمد سر لے کے آئے گا کوئی. انہیں کہا میں ہونے لے کے آیا. تلوار عمر نے کڈی ننگی تلوار لے کے تور پے تے جدو رستے دے وچ جا رہے نے صحابی رسول حضرت نعیم رضی اللہ تعالی عنہ ملے. کیا فرما دے نو کدھر جا رہے ہیں؟ اج بڑے جوش دے اندر ہیں اج بڑے روب دے وچ ہیں. تو صحابی نو پتہ لگ گیا کہ کسے دی خیر نہیں. عمر غصے دے وچ جا رہے ہیں. آکھا کدھر جا رہے ہو؟ پیچھے ہٹ جا معاذ اللہ میں محمد دا سر لین واسطے جا رہے ہیں. جدو نوجوانوں اینی گل کیتی نا تے حضرت نعیم فرماندے نے کدی گل کیتی انہاں کہ محمد دی. آکھا جا جا کے پہلے اپنے کار دا پتہ کر اپنے ویڑے دا پتہ کر جس محمد دا سر لین واسطے جا رہے ہیں اس محمد دا دین تے تیرے ویڑے دے اندر پہنچ گیا. اس محمد دا دین تیرے ویڑے دے وچ پہنچ گیا بھی کی بنے ہیں. آکھا تیرا بہنوئی اور تیری بہن اس محمد دا کلمہ پڑھ لیا. سنیا جنو جوانو توجہ کر. حضرت عمر انہا پیران تو واپس لوٹے تورے واپس گئے نا جدو کار دے دروازے دے قریب گئے اندر پہن قرآن دی تلاوت پیاں کر دیاں. جنو قرآن نہ محبت بولے گا سبحان اللہ. سارے نو محبت خدا دے کار دے وچ بیٹھا ہاتھ چک کے بولو سبحان اللہ. اللہ تو انو سلامت رکھے ہو رچا بولو سبحان اللہ. آؤ نوجوانوں توجہ کرنا جڑے بنے انکا کہ عمر دروازے دے قریب ہی آیا. دروازے انکا کہ جڑے بنے بڑی زور دے نال دستک دیتی گئی ہے. عمر نے جڑے بنے دروازہ کھٹکھٹکایا. ادرو بین نو پتہ لگ گیا میرا ویر عمر آ گیا وے. بین نے جڑے بنے قرآنی اوراق نے انہاں نو جلدی دے نال چھپانا شروع کر دیتا. جڑے بنے چھپا دیتا گیا وے. بین نے انکا کہ دروازہ کھلے آوے. عمر بین نو میں کہ کہنے لگا میں کی پیاں سننا ماں. بین بول کے کہنے لگی ویرہ کی پیاں سننا میں. آکھیاں سنے آویں تو محمد دا کلمہ پڑھے آویں. واہ میں تیری عظمت تو کملی والے قربان جاواں. سنیا جے نوجوانوں توجہ کریں آجے. او جدے کنو سارا جگ ڈردا میں جدے کنو سارا جگ ڈردا میں. نوجوانوں توجہ کریں آجے. ادھر نوجوانوں بین نو اینج کر کے بین دے سینے دے اندر محمد دا عشقی آ گیا. قرآن دا عشقی آ گیا. اور جڑی بین کدے ویر دے سامنے بولی نہیں سی. اج عمر نے پوچھے دس محمد دا کلمہ پڑھے آئے کہ نہیں پڑھے آ. بین بول کے کہنے لگی ویرہ جو سنے آئی سچ سنے آئی. جو سنے آئی سچ سنے آئی. میں محمد دا کلمہ پڑھ لے آوے. سنے آ جنو جوانو در میرے نبی نے ساری سجدے دے میں چنکھے آوے. حضور دعا ماں پہ کر دینے یا اللہ کدو تک میرا سہیب مارا کھاندہ رہے گا. کدو تک میرا بلال مارا کھاندہ رہے گا. کدو تک عمار مارا کھاندہ رہے گا. کدو تک میرے غلام مارا کھاندے رہن گے. میرے نبی نے مکہ دے میں چوے کھیاں دوئی ڈنڈے سوٹے والے نے. حضور نے دعا کی تھی یا اللہ ایک منو بھی دے دے جڑا میرے غلامہ دی حفاظت کرے. میرے نبی نے ہاتھ چونک کے دعا کی تھی اللہم عجد الاسلام بی عمر بن الخطاب او بی عمر بن الحشام. میرے نبی نے فرمایا یا اللہ یا منو عمر دے دے یا عمر دے دے. اتوں قدرت دی آواز آئی کملی والے پہلے عمر منگے آئی اسی تینو عمر ہی دے مانگے. سنیا جنو جوانو عمر تو مراد عمر عمر تو مراد ابو جانے. دوئی چودری نے
میرے نبی نے فرمایا یا اللہ عمر دے دے یا منو ابو جال دے دے سنیا جے نوجوانوں علماء فرما دینے جے کملی والے نے بچ آؤ نہ کھیا گندہ یا نہ کھیا گندہ ابو جال نے بھی صبح میرے نبی دے قدمہ دے بچی آ جانا دی اللہ نے آکھیا عمر منگے آئی اسی عمر ہی دے مانگے سنیا جے نوجوانوں دری عمر نے ادھگا گجڑے بلے بین دے کونوں پوچھے بین نے آکھیا ہاں میں محمد دا کلمہ پڑھ لے آوے عمر نے بین نو مارنا شروع کر دیتا عمر بین نو ماری جا رہے نے بینوئی اگے آندے نے چھڑا منواز دے عمر نے بینوئی نو بھی ماریا سنیا جے نوجوانوں میں دسنا چاہنا وا جنہاں نو قرآن دے نال عشق ہو جاوے پھر نوجوانوں دنیا بدل جاندی ہے تقدیر بھی بدل جاندی ہے حضرت عمر بین نو مار دے پینے اتنا ماریا علماء کتابہ دے میں لکھ دینے بین دے جسم دے بچو خون جاری ہو گیا عمر کہندے نے دس محمد دا کلمہ چھڑنا ہے کہ نہیں چھڑنا بین بول کے کہنے لگی ویرا جنہ مارنا ہی مارنا جڑا خون تیریاں رگا دے اندر ہے اوئی خون میریاں رگا دے اندر ہے جس باپ دیتی اولاد ہے میں بھی ہوں دی اولادا عمر کہندہ دس کلمہ چھڑنا کہ نہیں چھڑنا آپ فرما دیاں نے بیرا جنہ چھٹا کی کرے گا عمر نے آکھا میں تیری جان لے لواں بین بول کے کہنے لگی بیرا جان جاندی ہے تے تر جاوے پر محمد دا دتا ہویا ایمان نہیں چھڑ جان جاندی ہے تر جاوے پر محمد دا دتا ہویا ایمان نہیں چھڑنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اتنا ماریا دل دے اندر خیال آیا یہ تے کدے میرے اگے بولیاں نہیں سن آج کیوں پیاں بول دیں کوئی تے ہے جن نے طاقت دیتی ہے اللہ کرے تواڈے اندر بھی طاقت آ جائے تسی سبحان اللہ کہن جو گے ہو جاؤ ہاتھ نال نے تے کچھا بچو کٹ کے بلند کر کے بولو سبحان اللہ انہاں نو بھی ہوا لو نہیں تے ٹھنڈ لگ دی رہنی ہے اچھا کر کے بولو سبحان اللہ آؤ نوجوانوں تے حضرت عمر فرماتے ہیں دل دی دنیا بدل گئی دیا کیا بہن میں جدو آیا سا تے تسی کچھ پڑھ دیاں پیاں سو تے بہن نے آکھیا میرا میں قرآن پہ پڑھ دی سا آکھیا او کی ہوندہ ہے آکھیا او قرآن جڑا میرے نبی تے نازل ہویا ہے میرا نبی تے نازل ہویا ہے عمر کہتے ہیں بہنے پھر ایک بار سنا تے صحیح آکھیا نہیں بیرا انجھے نہیں وہ قرآن ہوئے لا یمسہو الا المطہرون کہ اس قرآن بغیر وضو تو بندہ چھو سکدا نہیں غسل تو بغیر اگر غسل واجب غسل کرے گا تو پھر پڑے گا بیرا تو مشرک ہے تو کافر ہے وہ پاکے انہوں پیجن والا بھی پاکے لے کے آمن والا بھی پاکے جدے ویڈے چاہیے وہ بھی پاکے سنیا جنو جوانوں بیرا غسل کر کے اب وضو کر کے عمر نے غسل کیتا وضو کیتا کہ لو جی پڑھو ان قرآن بین نے قرآن پڑھیا توجہ ہے نہیں یار ہاتھ چکے بولو سبحان اللہ بین قرآن پیاں پڑھ دیا نے توقع نوجوانوں توجہ کریں دے بین نے قرآن پڑھنا شروع کر دیتا حضرت عمر فرما دے نہیں بہنے ذرا رک جاؤ اکھیاں بیرا کی ہویا میں عمر بول کے کہنے لگے تاغا کی ہے اکھیاں عربی زبان دا لفظ ہے عمر فرما دے میں بھی عربی ہاں میرا باپ بھی عربی ہے میرا دادا بھی عربی ہے میری سمجھ دے بچوں بار تاغا کی ہے بہن بول کے کہنے لگیاں تاغا میرے نبی دے متھے دا نام ہے محمد دی پیشانی دا نام ہے عمر کہنے لگے بہنے کن قرآن نہیں پڑھنا آکھیاں بیرا کی بنے آوے عمر بول کے کہنے لگے انہیں انج قرآن نہیں پڑھنا جدے متھے تو شروع خورے آوے اور دے سامنے پڑھے آ جائے گا پڑھندہ بھی ثواب آئے گا سنندہ بھی ثواب
زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد ہاتھ چکے قلوہ فقتلوہ فقتلوہ زندہ باد اللہ سلامت رکھے حافظ ابراہیم تینوں تے انہاں نو بھی سلامت رکھے جنہ تیرا ساتھ میرا بھی دیتا ہے ہاتھ چک کے بولو سبحان اللہ سنیا جب نوجوانوں تے آکھیا او دے سامنے لے چل چلو چلیے آکھیا انج نہیں میرے گلے چ محمد دی غلامی دا پٹا پا کے پھر محمد دی بارگاہ چ لے کے جانا عمر تورے کے ادھر دوڑان لگ گئیاں صحابہ دیاں دوڑان لگ گئیاں کوئی ادھر جا رہا ہے کوئی ادھر جا رہا ہے کوئی ادھر جا رہا ہے کی ہویا عمر آ گیا عمر آ گیا عمر آ گیا عمر آ گیا حضرت امیر حمزہ تلوار کٹ لی فرماتے ہیں روک جاؤ جے عمر چنگی نیت نال آ رہے ہیں عزت کریں گے حوصلہ افزائی کریں گے جے نیت ٹھیک نہیں تے پھر اس سے تلوار نہ عمر دا سر نہ قلم کیتا تے منو بھی محمد دا غلام نہ کھیا جائے ہاں تے حضور فرماتے ہیں صحابہ کی بنے ہیں جے دوڑاں لگیاں تواڈیاں جی عمر آ گیا حضور مسکرا فرماتے ہیں چپ کر جاؤ عمر آیا نہیں عمر نو بلایا گیا ہے عمر نو بلایا گیا عمر میرے نبی دی بارگاہ دے وچ ہاتھ بننے ہوئے نے تے انج کر کے حضور ول ویکھے کیونکہ سرکار ساری کائنات تو بد کے حضور ورگا کوئی ہے ہی نہیں ٹک ٹکی لگا کے ویکھی جا رہا حسن مصطفیٰ نو ویکھی جا رہا ویکھی جا رہا ویکھی جا رہا ویکھی جا رہا ایویں نہیں سی نوجوانوں اے جدو ویکھیا نا تے پھر حضور دا مکھ ہوئے تے عمر دی اکھ ہوئے تے عمر میرے نبی دے مکھ نو تکے تے پھر بابا جی پیچھے نہیں رہندے حضرت سخی سلطان باہو آپ نقشہ بیان کتاب کی فرماتے نے آپ فرماتے نے میں پہنچی میں پہنچی میرا دل بری سونا تے میں کیویں اس نو وے بانوام بیڑ میرے بیڑ میرے وڑی دانگی پئی لکھ وسیلے وے پاوام کملی والیا نام سونی مناوا ہوئی یسرتی رسی عدرت باغ کتے روتی نہ مر جاوا سنے آجے نوجوانوں توجہ کریں آجے عمر بول کے کہہ لگا کملی والے اپنا کلمہ پڑھا دے اپنا کلمہ پڑھا دے کملی والے اپنا کلمہ پڑھا دے میں تیرا غلام بننا چاہنا ہوں نوجوانوں سنے آجے میرے نبی نے فرمایا عمر کی بنے آمیں اکھیاں بننا کی سی کملی والے جڑے تیرے اتے قرآن اترے آوے جڑا توانے اتے قرآن اترے آوے او دیئے کی آیت سنی ہے دل دے اندر خیال آیا
تے قرآن دی ایڈی شان ہے اس محمد دی کٹی اچھی شان گئے جو قرآن دی اتنی اچھی شان ہے اس محمد دی کتنی اچھی شان ہوئے گی میں نے اپنا کلمہ پڑھا حضور نے کلمہ پڑھایا جبریل بھی آ گیا اللہ تو انو مدینے لا جا کو سبحان اللہ جبریل بھی آ گئے مبارک ہوئے حضور فرماندے نے کہا تھی مبارک جی مبارک ہوئے اللہ نے آکھیا ہے عمر نے کلمہ پڑھے ہے جی میں تھے جشن ہو رہے اتے بھی ہو رہے قرآن دا نشہ عمر نو چڑھیا تے عمر دے دل دی دنیا بدل گئی توجہ ہے ایک قرآن ہی نہیں جانورانو بھی قرآن سن کے نشہ چڑھ جاندہ سنا دے ماں آکھو سبحان اللہ حضور ایک صحابی حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے نا ادھی رات دا ویلا چاند پہ چمکا مارے ستارے پہ چمکا مارن ہلکی ہلکی مٹھی مٹھی ہوا بھی آوے تے صحابی رسول دا دل کیتا میں قرآن نہ پڑھا اور جنہوں اسا الماری دی زینت بنا کے رکھ دیتا کدے توفیق نہیں پڑھئے کائنات دے اندر سب تو زیادہ جس کتاب دی تلاوت کیتی جاندی یہ قرآن ہے کفر نو ایئی تکلیف ہے سنے آج نوجوانوں صحابی رسول دا دل کیتا میں قرآن پڑھنا تے قرآن پہ پڑھ دینے تے لاگے پتر یحییٰ ستا ہے ادھر سامنے کوڑا بجا ہویا ہے توجہ ہے نہ ہوئے میں ذمہ دار ہوں میں کتاب دے بچوں کٹ کے تو انو بکھا چھکنا وا تو صحابی رسول قرآن پہ پڑھ دینے قرآن پڑھتے پہ انہوں دی آواز بڑی مٹھی سی ہے تے حضور دے عشق دے وچ رب دے عشق دے وچ گم ہو کے قرآن پڑھیا جا رہے ہیں تے اکھاں دے وچ آنسو نے پڑھا قرآن نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ صحابی رسول نے جڑے بلے قرآن شروع کیتا پڑھتے پہ نمتوحا قرآن پڑھتے نمتوحا واللیل اذا سجما ودعک ربک وما قلا نوجوانوں توجہ کریں صحابی رسول قرآن پڑھی جانے نے جڑے میں نے قرآن پڑھی جانے نے سامنے گونا بجا ہویا میں جڑے میں نے گونے دے کنہ دے میں چی آواز پئی اتنی سریلی آواز ہے گوڑے دے کن کھڑے ہو گئے صحابی رسول فرما دینے گوڑے دے جڑے میں نے کن کھڑے ہوئے او دے کنہ دے اندر قرآن دی آواز گئی گوڑے نے رسیاں توڑائیاں نے رسیاں ٹوٹ گئیاں جڑے میں نے رسیاں ٹوٹ گئیاں نے گوڑے نے اشرکنا کودنا شروع کر دیتا گوڑا مستی دے اندر آ گیا گوڑا بجت دے وچی آ گیا سنیا جے نوجوانوں توجہ کریں آ جائے قریبی پتر ستا ہویا میں حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول دے دل دے اندر خیال آیا کتے میرے پتر دے اتے پیر نہ آ جا میں صحابی رسول نو سمجھ نہیں لگ دی پئی صحابی رسول نے قرآن دی تلاوت بند کی تھی کہ تو قرآن دی تلاوت بند کی تھی ہے ادھر گونا بھی ساکنے ہو گیا گونا بھی کھلو گیا صحابی رسول نے بکھیا ہن خطرہ ٹل گیا میں ہن تے کھلوتا میں پھر قرآن دی تلاوت شروع کی تھی صحابی پردے پہنے والتین والزیتون صحابی نے پھر قرآن پڑھے آؤ جڑے ویلے قرآن دی تلاوت کی تھی نوجوانوں گوڑا پھر مسجد دے اندر آ گیا گوڑا پھر وجہ دے اندر آ گیا پھر صحابی رک گئے نے گوڑا بھی رک گیا وے پھر قرآن پڑھے آ گوڑا پھر مسجد دے اندر پھر صحابی رک گئے نے پھر گوڑا مسجد دے اندر آ گیا قرآن پڑھیا جا رہا ہے گوڑا مسجد دے اندر ہے خدا دی قسم ہے میں دسنا چاہنا ماں آؤ نوجوانوں جڑے ویلے ایک سارا منظر ویکھیا صحابی رسول بڑے پریشان ہیں انہاں قرآن دی تلاوت بند کی تھی جڑے ویلے فجر دیاں زانا گویاں میرے نبی دی بارگاہ دے اندر حاضری ہو گئی اسے حضرت اسید نے انکہ کہ نماز پڑھ کے میرے نبی نو دسیا آکھیاں کملی والے اج یہ میرے نال ہویا وے نہ ویکھیا
جدو میں قرآن پڑھنا سا جوڑا بجت دی اندر آ جانا جی اچانک میں اسمان والے ویکھیا اسمان تے میں بدل دوما حالاں ویکھیا او دے وچ لائٹاں بھی نے او دے اندر شمع بھی روشن نے او دے اندر نور ہی نور ہے آنکھیں کملی والے سمجھ نہیں سی آ رہی میرے نبی نے فرمایا فرمایا تسی قرآن پہ پڑھ دے سا اور کوئی بدل نہیں سی اللہ دے فرشتے سا فرمایا تو آٹا قرآن سننے آئے دن تو آٹا قرآن سننے آئے دن میرے نبی نے فرمایا کہ تسی تلاوت نہ بند کر دیں انہوں نے زمین تے اونا سی پھر دنیا نے بھی ویکھنا سی سنے آجے نوجوانوں توجہ کریں آجے خدا دی قسم اگر صحابی قرآن پڑھے اور جانور نو بھی سمجھ آتی ہیں انہوں بھی عشق ہو جاندہ ہے اور سے ڈر دے اندر نوجوانوں قرآن دی بے حرمتی کی دی گئی اس ظالم نے قرآن نو جلایا سنے آجے نوجوانوں اور دے ہاتھ نہیں کمے آؤ میں دسنا چاہنا ماں خدا دی قسم یاد رکھیں آجے میں دسنا چاہنا صحابہ نے قرآن دے نال کی میں پیار گیتا ہوں آن کر کے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم ایک دیارے مدینہ دیاں گلیاں دی اندر سرکار انج کر کے گشت پہ کر دینے میرے نبی فرما دینے میں ویکھاں کتے میرے یار ستے تے نہیں رہ گئے سنے آجا نوجوانوں میرے نبی نے نکل گئے حضرت سیدنا صدیق اکبر دے بینے دے بچیاں وادی آئی آپ قرآن پڑھ دینے بڑا حولا قرآن پہ پڑھ دینے تھوڑا دیا میرے نبی اگے گیا اگے گئے جنے بلے بیٹھے عمر بھی قرآن پڑھ دینے عمر حولا نہیں پڑھ دے عمر اچھی آواز دینال قرآن پہ پڑھ دینے میرے نبی تھوڑا دیا ہو رہے اگے گئے بلال دا ترانگی وکھراوے بلال کدے کی تو پڑھ دینے کدے کی تو پڑھ دینے کدے کیڑی آیت پڑھ دینے جڑے بلے صبح ہو گئی میرے نبی نے صدیق دے کولوں پوچھے آنکھیں صدیق تو قرآن حولا کیوں پیا پڑھنا دے سیدنا صدیق اکبر فرما دینے کنو سنا دا پیا باں او حولا بھی سن داوے میرا حولا قرآن بھی سن لیندہ وے عمر نو پوچھے تو اچھی آواز دینال کیوں پیا پڑھنا دے حضرت عمر فاروق فرماوانا لگے فرما دینے میں تے لوگاں نو دسنا چاہنا میں اچھا پڑھ گئے انہاں نو میں جگانا چاہنا میں لوگوں جاگ پوا قرآن دی عظمت بڑی جے میں لوگاں نو جگانا چاہنا میں شیطان نو پگانا چاہنا میں میرے نبی نے فرمایا بلال تو کدے کی تو پڑھنا سے کدے کی تو پڑھنا سے کدے کی تو پڑھنا سے اے دی وجہ کی ہیں بلال غبشی نے ہاتھ جوڑ گیا کہ کملی والے میں دنیا نو دسنا چاہنا اے بھی محمد دی شان ہے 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 سارا قرآن محمد دی شان سارا قرآن محمد دی شان دے بیت اتریا نوجوانوں صدیق اکبر جس وقت قرآن پڑھتے سننا تو لوگوں نے کہا صدیق بار گلیاں چو قرآن نہ پڑھیا کر اپنے کار چار دیواری دے وچ قرآن پڑھ لیا کر صدیق اکبر فرماون لگے وجہ کیے انہوں نے کہا جدو تو قرآن پڑھنا نہ سانو ڈارے کہ ساڑیاں بیبیاں دے ساڑے بچے محمد دا کلمہ نہ پڑھ لیں اے قرآن دیاں سنو نوجوانوں میرے نبی نے فرمایا جس کار دے اندر حضور فرماتے ہیں جس کار دے اندر قرآن دی تلاوت ہوتی ہے نا اس دے رزق دے اندر برکت آ جاندی ہے اللہ دی رحمت دے فرشتے آ جاندے نے اور جڑا قرآن دی تلاوت نہیں نہ کردا اس گھر دے اندر مصیبتاں ڈیرے لاندیاں نے نبی پاک دا فرمان اس گھر دے وچ خوشیاں اٹھا لیاں جاندیاں اس گھر دے اندر رزق نو اٹھا لیا جاندا ہے بے برکتی آ جاندی ہے گھر ویران ہو جاندا ہے نوجوانوں قرآن نہ محبت کرو خدا دی قسم یاد رکھے دے ایسی محبت ایک قرآن نہ تواڈی کتاب ہے نہ میری کتاب ہے نہ کسی وزیر اعظم دی کتاب ہے دنیا دے کسی مصنف دی کتاب نہیں کدی کتاب ہے سارے نہیں بولے کدی کتاب ہے
ہاتھ چک کے بھئی ہاتھ چک کے کدی کتاب ہے ہاں کدی کتاب ہے بولو محبت نہ کدی کتاب ہے آباد نہیں کدی کتاب ہے اللہ دی کتاب ہے نہ دنیا دے کسے وزیر اعظم دی نہ کسے شاعر دی نہ کسے مصنف دی کسے دی کتاب نہیں اے اللہ دی کتاب ہے سنو نوجوانوں خدا دی قسمیں کدے آئے لینڈ دے اندر میرے نبی دے خاکے بنائے جا رہے نے کدے ویکھیا جائے نوجوانوں فرانس دے اندر میرے نبی دے خاکے بنائے جا رہے نے کدے ویکھیا جائے انڈیا دے اندر خاکے بنائے جا رہے نے کدے ویکھیا جائے سویڈن دے اندر قرآن دی بے حرمتی کیتی جا رہی ہے کدے ویکھیا جائے میرے نبی دی بے حرمتی کیتی جا رہی ہے کدے قرآن دی بے حرمتی کیتی جا رہی ہے کدے قرآن نو جلایا جا رہا ہے خدا دی قسمیں میں دسنا چاہنا یاد رکھے جائے اصل وجہ کیے آؤ نوجوانوں سنے آجے میں دسنا چاہنا کفر ساڑتا پہ آوے کیوں قرآن نو جلاندہ پہ آوے رب کعبہ دی قسمیں انہوں بھی پتا وے کہ انہا مسلمانہ دی اصل میں کس نبت دیتے ہاتھ رکھنا ہے وہ ایٹم بم دی انہوں ضرورت کوئی نہیں انہیں آکھیا میں انج دا کام کرنا وا انہا تڑپ جانا رب کعبہ دی قسمیں اے ایٹم بم اے جڑے تیرے بنائے ہوئے نے اے چھوٹے نے اگر کوئی قرآن جلاوے گا اس تو وڈا ایٹم بم کوئی نہیں ساڑھے واسطے اگر کوئی محمد عربی دی بے حرمتی کیتی جائے گی اس تو وڈا ساڑھے واسطے ایٹم بم کوئی نہیں یاد رکھے آجے خدا دی قسمیں اصل اس کفر نو تکلیف کیے میں دسنا چاہنا ماں او دی وجہ ہے بے اس نو تکلیف ہے بے آج تسی کوئی بھی بندہ کسے دے باپ دی پگڑی اٹھا کے سر دے اتو پگڑی لا کے زمین دے اتے سوٹ دے بے او اپنے پیران دے وچ اس نو بدل دے بے خدا دی قسمیں دیکھے آجے جس دے باپ دی پگڑی ہوئے گی نوجوانوں سے بندے دے گرے بان تو پکڑے گا اور دے کو برداشت نہیں ہوئے گی اور میرے باپ دی عزت پیران دے اندر ملا دیتی ہے اسی دسنا چاہنے ہیں خدا دی قسمیں یاد رکھے آجے اور جس نو قرآن دے نال محبت ہے اس نو محمد عربی دے نال محبت ہے جس نو محمد عربی دے نال محبت ہے اس نو قرآن دے نال محبت ہے جڑا منافق فاسق نبی دا دشمن ہے انہوں قرآن دے نال محبت کوئی نہیں یاد رکھے آجے اصل وجہ کی ہے انہوں نے پتا وے کدے قرآن دے اندر تحریف کی جا رہی ہے تحریف اس نو اکھے جاندہ ہے آیتاں نو نکالیا جا رہا ہے زکاة دی آیتاں نو کڈیا جا رہا ہے جہاد دی آیتاں نو کڈیا جا رہا ہے نماز دی آیتاں نو کڈیا جا رہا ہے کدے قادیانی اٹھدا ہے کدے کوئی کتا بھونکدا ہے یاد رکھے آج نوجوانوں رب کعبہ دی قسمیں انہوں تکلیف ہے بے کہ سارا قرآن محمد دی تعریف دے اندر ہے سارا قرآن محمد دی تعریف دے اندر ہے اللہ دی قسمیں الف لام میم دی چوٹی تو لے کے والناس دی سین تے گھیڑے تک اگر قرآن پڑھو گے دیکھیا جائے میرے نبی دیاں اکھیاں دا ذکر قرآن دے وچے حضور دیاں زلفاں دا ذکر قرآن دے اندر ہے حضور دے ان پروٹیاں دا ذکر قرآن دے اندر ہے میرا نبی کنگی کرے ذکر قرآن دے اندر میرا نبی تیل لاوے ذکر قرآن دے اندر میرا نبی اپنی زلف نواوے ستی ہو جاوے تامی ذکر قرآن دے اندر اگر وہ موب ہو جاوے تامی ذکر قرآن دے اندر خدا دی قسم میرا نبی زلفانو جھنڈے تامی ذکر قرآن دے اندر سرکار اپنی مزمل والی چادر لین تامی ذکر قرآن دے اندر میرے نبی دے رخسار دا ذکر قرآن دے اندر میرے نبی دے لپان دا ذکر قرآن دے اندر میرے نبی دی زبان دا ذکر قرآن دے اندر میرے نبی دے دندہ دا ذکر قرآن دے اندر میرے نبی دے ہتھاں دا ذکر قرآن دے اندر میرے نبی دے بازوان دا ذکر قرآن دے اندر محمد دے سینے دا ذکر قرآن دے اندر محمد دی کان دا ذکر قرآن دے اندر محمد دے پیران دا ذکر قرآن دے اندر محمد دی انگلیاں دا ذکر قرآن دے اندر نوجوانوں سنے آجے مکے دا ذکر قرآن دے اندر مدینے دا ذکر قرآن دے اندر آسمان دا ذکر قرآن دے اندر زمین دا ذکر قرآن دے اندر نباتات دا ذکر قرآن دے اندر جمادات دا ذکر قرآن دے اندر حیوانات دا ذکر قرآن دے اندر کائنات دی ہر شے دا ذکر قرآن دے اندر اگر ویکھیا جائے آسمان دا ذکر قرآن دے اندر ستاریاں دا ذکر قرآن دے اندر چاند دا ذکر قرآن دے اندر سورج دا ذکر قرآن دے اندر حورا دا ذکر قرآن دے اندر غلمان دا ذکر قرآن دے اندر سات آسمان دا ذکر قرآن دے اندر رب نے دسیا میں اینے دنوں دے وچ زمین آسمان بنائے او دا ذکر قرآن دے اندر صحابہ دا ذکر قرآن دے اندر صدیق دا ذکر قرآن دے اندر عمر دا ذکر قرآن دے اندر عثمان دا ذکر قرآن دے اندر علی دا ذکر قرآن دے اندر خدا دی قسم یاد رکھے آجے او چاہندا وے کہ میں
اے محمد عربی دے اندر شان دے وچ گستاخی کرانگا وہ چاہندا وے قرآن دی گستاخی کیتی جائے گی اے مسلمان بڑک اٹھن گے رب کعبہ دی قسم ہے میں دسنا چاہنا وا سوشل میڈیا دے ذریعے اے پیغام پوری دنیا تے جانا چاہیے ہاتھ چکو ہاتھ محبت دے نال دوویں ہاتھ محمد دی عزت نبوت دی خاطر ہاتھاں نو بلند کرو یاد رکھے نوجوانو ساڈا عقیدہ ہے بنا انہاں ساریاں دی مووی محبت دے نال سنیا جے نوجوانو ساڈا کسے بندے دا ہاتھ تھلے نہ ہوئے ساڈا عقیدہ وے ساڈا تن من محمد عربی دی قربان نوجوانو توجہ کرے جے او کفر جنہ بھی مرضی دل لا لوے کہ محمد عربی اور قرآن دی شان نو محمد دی اور قرآن دی اس عزت نو مسلمانہ دے سینے دے بچوں میں نکال لواں گا رب کعبہ دی قسم ہے قیامت تک تو جنہ مرضی دل لا لا یاد رکھی اے نبی دے غلاماں دے سینے دے وچوں نہ محمد دا عشق ختم ہو سکدا نہ قرآن دی محبت ختم ہو سکدا نعرے دا جواب سارے محبت نال ہاتھ چک کے دینا ہے میں کہاں گا ساڑی جند ساڑا جان تو سکنا القرآن القرآن کسے بندے دا ہاتھ تھلے نہ ہوئے ساڑی جند ساڑی جان بولو بولو آواز ساڑی جند ساڑی جان اجے بھی آواز ساڑی جند ساڑی جان ساڑی جند ساڑی جان ایتھو میں نے قرآن پڑھا جلدی کرے ہاتھ ساڑی جند ساڑی جان ساڑی جند ساڑی جان ساڑی جن تے ساڑی جان ساڑی جن تے ساڑی جان قرآن دے نال محبت کرنے والے ہو کسی دا ہاتھ تھلے نہ ہوئے سینے دا زور لا کے بولو ساڑی جن تے ساڑی جان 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 القرآن القرآن ساڑی جن تے ساڑی جان ساڑی جن دے ساڑی جان واپس ساڑی جن دے ساڑی جان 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 رب کعبہ دی قسم ہے اسی ہر شے برداشت کر سکنے ہیں کوئی ساڑے باپ دے بارے گل کرے برداشت ہو جائے گی ماں دے بارے گل کرے برداشت ہو جائے گی بچیاں دے بارے برداشت گل کرے برداشت ہو جائے گی کوئی کتا قرآن دی گستاخی کرے گا برداشت نہیں ہوئے گا محمد دی گستاخی کرے گا برداشت نہیں ہوئے گا انہوں نہیں پتا ساڑے لئی محمد کارا میں بھی روئے نے ساڑے لئی محمد مدارہ جب بھی روئے نے انہوں نہیں پتا قیامت دے دیارے محمد اتھے بھی سانوی شفاعت کرنی ہے اس ظالم نو پتا وے محبت نال نعرے دا جواب دے وہ ساڑی جن دے ساڑی جان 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 نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ حیدری ساڑی جن دے ساڑی جان ساڑی جن دے ساڑی جان میری دعا ہے کہ اللہ کریم سانو جی میں نبی دے صحابہ نے قرآن نہ محبت کی تھی خدا دی قسمیں میں اس منظر نہیں پیش کرنا چاہنا اس ظالم نے قرآن دے برکے پھاڑتا پہ تھے اگ پہ استغفر اللہ لگا رہا ہے خدا دی قسم اج میں ایتھے سوال پیدا ہوندہ ہے کہ قرآن واقعی میں لگ سکتی ہے یہ تو رب دا قرآن ہے میرے بھائی کدے شیطانی وسوسے دے وچ نہ آ جائیں یہ اوراق نے ایک ورقہ ہے یہ نقوش ہوئے نے یاد رکھیا جی یہ نقش ہویا ہے یہ ورقہ جل سکتا ہے میرے یاد رکھے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ یاد رکھیا جی اللہ نے آکھیا قرآن دا ذمہ حفاظت دا میں خود لیا اے نقوش ختم اے جڑی اے ورقہ انہوں اگ لگ سکتی ہے لیکن قرآن نو کوئی بھی قیامت تک ختم کر سکدا
نہیں کتھوں کتھوں کڈے گا اے میرے کو تو 125 بچہ پڑھتا ہے دنیا دے ہر گھر دے وچ حافظ قرآن ہونا چاہیے خدا دی قسم کس کس دے سینے دے وچوں قرآن نو کڈے گا اس ظالم نو پتہ ہی کوئی نہیں انہاں نو نبی دے نال کنا پیار ہے انہاں نو اپنے قرآن دے نال کنا پیار ہے رب کعبہ دی قسم ہے قرآن دی تلاوت کریا کرو قبر دے اندر انہیں آ جانا ہے جدوں سوال ہونے ہیں نا تے پھر سوال کی تمہار ربو کا ما دینو کا ما کنت تقول فی حق کی حاضر رجل پوچھیا جانا ہے تے قرآن نے کیا جانا ہے تے قرآن نے کہا پہلے منو مل پھر انو ملی تینوں نہیں پتا منو راتاں جاگ کے پڑھتا رہے قرآن شفاعت کرے گا بندے دی دعا ہے کہ اللہ کریم سانو سب نو حضور دے نال حضور دے صحابہ دے نال قرآن دے نال پکی سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین